بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تمام دوستاں نوں اپنے یوٹیوب چینل تے اسیں ویلکم کہنے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوستو، ایہہ جیہڑا تسیں ہینڈ پمپ اپنی سکرین تے دیکھ رہے ہو، اک سال پہلے وی اسیں ایہدی ویڈیو بنا کے اپلوڈ کیتی سی۔ اس وقت وی ایہدے وچ پانی دی جیہڑی آن دی مقدار سی، اوہ ایہدا لیول ایہی سی۔ تے اج اسیں تہانوں ایہدے اندر ذرا کھول کے تہانوں وزٹ کراواں گے کہ اندروں ایہدے اندر کی کوئی سسٹم تے نہیں لگا دا۔ دوستو، پانی بالکل ساکن ہے، جس طرح اک عام روایتی ہینڈ پمپ ہوندا ہے، بالکل اسے طرح دا ایہہ ہینڈ پمپ ہے۔ تے ایہدی ہسٹری ایہہ ہے کہ اک بزرگ عورت نے ایہہ لگوایا سی۔ نہ لگوان والی نوں پتہ سی اور نہ لگان والیاں نوں پتہ سی کہ ساڈے ہتھ وچوں اللہ پاک اک کرشمہ دا آغاز کر رہے نیں۔ تے دوستو، ایہہ تہاڈے سامنے نظر آ رہیا کہ بالکل 24 گھنٹے، اک سال پہلے ایہہ اسیں وزٹ کیتا سی، اس وقت وی پانی ایسے طرح ہی آ رہیا سی تے اج وی پانی ایہدے وچوں ایسے طرح ہی آ رہیا۔ ایہہ دوستو، اک نالے اتے ایہہ پمپ لگا دا ہے۔ سامنے تہانوں نظر آ رہیا اک چھوٹی جیہی پلی بنی دی، تے 10 سال ہو چکیا اس ہینڈ پمپ نوں ایسے طرح ہی پانی دیندیاں۔ تے اسیں تہانوں دوبارہ اک وزٹ کرانے آں ایہدی اور تہانوں نزدیک توں ذرا ایہدا معائنہ کرانے آں کہ ایہدا اسیں کوشش کرنے آں کہ ایہدا ذرا پریشر اسیں روک کے فیر اسیں تہانوں دوستاں نوں ذرا ایہدی وزٹ کرانے آں کہ فیر ایہدا ری ایکشن ساڈے نال کی ہوندا ہے۔ بالکل دوستو، ایہدا پریشر اتنا ہے کہ ایہہ تسیں ایہنوں روکنا بالکل ہی ناممکن ہے۔ تے پانی دیکھ لو، اسیں ڈھکن وی بند کیتا، لیکن فیر وی پانی اپر آلی سائیڈ توں دی زور نال آ رہیا ہے اور اسیں چھڈاں گے تے پانی فیر اپنی سطح برقرار کر لے گا۔ بغیر کسے کنکشن توں ایہہ ہینڈ پمپ اپنا کم کر رہیا ہے۔ اللہ پاک سانوں اپنے کرشمے اس دنیا تے دکھاندا رہندا ہے تے ایہہ وی اک اللہ پاک دا کرشمہ ہے۔ بالکل اک پانی صاف ستھرا پانی ہے، جیہدا کہ چرند پرند استعمال کردے نیں۔ دوستو، ایہی سی اج دی ویڈیو۔ انشاءاللہ ملاں گے نیکسٹ ویڈیو وچ، ملاقات ہوئے گی۔ اس وقت لئی اللہ حافظ۔